بسم الله الرحمن الرحيم إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. حضرات گرامی قدر، دوستو، بزرگوں اور عزیز ساتھیوں، انتہائی واجب القدر، واجب الاحترام معززات مکرمات اسلامی روحانی ماں اور بہنوں، سرور کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث ہے موطا امام مالک اندر، آپ دنیا تو جان لگے، آپ علیہ السلام نے صحابہ کرام نو اس بات دا حکم دیتا ہے کہ اے میرے صحابہ، ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما، کتاب اللہ و سنت رسولہ. کہ اے میرے صحابہ، میں دو چیزاں تو آڈے اندر چھوڑ کے جا رہے ہیں، ایک اللہ دا قرآن ہے اور ایک میں محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے. جب تلک تسی نہ دو چیزاں نو مضبوطی دے نال تھامے رکھو گے، دنیا کائنات دی کوئی طاقت تو انو گمراہ نہیں کر سکتی. تو اس حدیث پاک تو یہ بات واضح ہوندی
کہ نجات دے واسطے دو چیزاں کافی نے، ایک قرآن ہے اور ایک پیغمبر دی حدیث ہے۔ اور اگر انسان انہاں دو چیزاں تے عمل کرے تو انسان انشاءاللہ دنیا اندر بھی کامیاب ہے اور آخرت اندر بھی کامیاب۔ اس دنیا فانی اندر ہر گروہ اور ہر فرقہ اس بات کا دعوے دار ہے کہ میں سچا باقی سارے جھوٹے، میں ہی ہدایت یافتہ اور ناجی گروہ ہاں، باقی سارے گمراہ ہیں۔ مگر یاد رکھیے صرف زبان دی حد تلک نہیں، دعویٰ تو ہر بندے دے۔ بات اس وقت بڑھے گی جس وقت دلائل ہون گے۔ دلائل کیڑے؟ جڑے قرآن اندر اور پیغمبر دی حدیث اندر۔ اور ساڑھے الحمدللہ تمام مسائل اور تمام دلائل الحمدللہ اللہ تعالیٰ نے جبریل دے ذریعے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے نازل فرمائے نے آسمان تو۔ ساڑھے کسے بھی بڑے عالم نے حجرے اندر وڑ کے بولو دلائل بنائے نہیں۔ میں ایک مثال دینا تاکہ بات واضح ہو جائے کہ اگر ایک انسان، ایک وکیل ہے، وہ جج دے سامنے یہ بات کہندا ہے جی جج صاحب میرے کو دلائل تے نہیں، میرے کو شواہد تے نہیں، میری زبان تے یقین کرو، میرے کو دلائل تے نہیں بلکہ میری زبان تے یقین کرو۔ کدی ایمانداری نہ مینوں تسی بول کے جواب دینا ہے کیا جج اس وکیل دی بات مان لے گا؟ وہ کہے گا بھائی جے فیصلہ کرانا تے دلائل دے۔ تو یاد رکھیے میں جو انشاءاللہ بیان کرنا چاہنا اس وقت غور فرمائیے۔ میں بات کر رہا کہ ہر گروہ اور ہر فرقہ یہ بات کہندا ہے کہ میں سچا باقی سارے جھوٹے۔ مشکات دے اندر حدیث ہے، سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جس طرح کہ میں پچھلے جمعے بھی یہ بیان کیتا ہے کہ فرمایا کہ بڑی اسرائیل دے 72 اور میری امت دے 73 فرقے بڑھن گے یا اس تو بھی زیادہ۔ آپ نے فرمایا کلہم فی النار، وہ سارے جہنم اندر جان گے، الا ملت واحدہ، ایک گروہ ایک جماعت جنت میں جائے گی۔ یا رسول اللہ کیڑی؟ آپ نے فرمایا سی کہ ما انا علیہ و اصحابی، جس رستے دے میں محمد صلی اللہ علیہ وسلم اور میرے صحابہ، اگر جیڑا بندہ انہاں رستیاں تے چل کے زندگی گزار کے آئے گا وہ انشاءاللہ جنت میں جائے گا۔ جیڑا اللہ رسول دے صحابہ دے رستے نو چھڑ کے کسی ہو رستے وال جائے گا، مل کے بولو جنت میں جا سکدا نہیں۔ صحابہ اکرام سی پیغمبر علیہ السلام دی اتباع کرنے والے، پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم دی اتباع کرنے والے اور آپ دے پیچھے چلنے والے۔ آج یہ بات اسی بھی سنی ہوئے گی، میں بھی سنی ہے، اگر جنت میں جانا چاہتے ہو حنفی ہو جاؤ، مالکی ہو جاؤ، حنبلی ہو جاؤ، شافی ہو جاؤ، سوروردی ہو جاؤ اور نقش بندی ہو جاؤ، قادری، یہ سارے جڑے سلسلے نے یاد رکھیے، یہ سارے سلسلے نبی علیہ السلام تو بعد اندر آئے۔ کوئی میرے پیغمبر دا صحابی نہ حنفی ہے، نہ مالکی ہے، نہ شافی ہے، نہ حنبلی ہے۔ پیغمبر علیہ السلام دے 1.5 لاکھ اصحاب رسول، نہ سوروردی نے، نہ قادری نے،
نہ نقش بندی نے، مل کے بولو سارے صحابہ محمدی نے۔ سارے صحابہ، سارے بولو سارے صحابہ محمدی۔ اگر سارے صحابہ محمدی ہو کے جنت دے والی وارث بن سکتے ہیں تے میں اور تسی پیغمبر دے رستے دے چل کے جنتی کیوں نہیں؟ اے سارے سلسلے، سارے نسب عباد اندر۔ اور حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ میں قول یاد آیا، احکام فی اصول الاحکام دے اندر یہ بات موجود ہے۔ سیدنا حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ سوال کیتا گیا، فرمان لگے کہ بتلائیے تسی علوی ہو یا عثمانی ہو؟ یاد رکھیے عبداللہ ابن عباس دا جواب کیا ہے؟ فرمان لگے کہ بل انا علی ملت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نہ میں علوی ہاں نہ میں عثمانی ہاں۔ فرمایا کہ بل انا علی ملت رسول اللہ، بلکہ میں رسول اللہ دے رستے تے ہاں، پیغمبر علیہ السلام دے رستے دے چل کے میں زندگی بسر کرنے والا۔ یاد رکھیے، توجہ فرمائیے تمہیدی گزارشات وال۔ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ، چار بڑے امام گزرے نے، حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ، امام شافعی رحمت اللہ علیہ، امام مالک رحمت اللہ علیہ، امام احمد بن حنبل رحمت اللہ علیہ۔ یاد رکھیے اے چیزاں بڑی محنت کر کے میں تواڈے واسطے لے کے آیا، پوری توجہ اگر میری طرف رہی تو انشاءاللہ بات سمجھ آئے گی۔ چار بڑے امام گزرے نے، امام ابو حنیفہ، امام مالک، شافعی، احمد بن حنبل رحمہم اللہ اجمعین۔ یاد رکھیے انہاں دا مسلک کیا ہے، انہاں چار امامہ دا مذہب کیا ہے۔ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ شامی اندر عباد انہاں دا قول موجود ہے، فرمان لگے کہ اذا صح الحدیث فہو مذہبی۔ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ اسی انہاں نال پیار کرنے ہاں، انہاں نال محبت کرنے ہاں۔ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ نا ساڑا عقیدت ہے، پیار ہے، مگر حضرت امام ابو حنیفہ رحمہ اللہ ایک ایسی بات کہہ گئے، فرمان لگے کہ اذا صح الحدیث فہو مذہبی۔ انہوں نے سوال کیتا گیا، اے امام صاحب تواڈا مذہب کیا ہے؟ امام ابو حنیفہ رحمہ اللہ نے سوال کیتا گیا تواڈا مسلک کیا ہے؟ حضرت امام ابو حنیفہ رحمہ اللہ جواب دے رہے ہیں کہ اذا صح الحدیث فہو مذہبی۔ فرمایا کہ صحیح حدیث میرا مذہب ہے، کہ پیغمبر دی صحیح حدیث آ جائے وہ میرا مذہب ہے، پیغمبر دی صحیح حدیث آ جائے وہ میرا مسلک ہے۔ اور آگے سنیے حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ انہاں کمال درجے دی بات بیان فرمائی ہے، فرمان لگے اگر میں کوئی ایسا فتوہ دیا اور صحابہ کرام دے خلاف آ جائے، میرا قول اور ہو صحابی دا قول اور ہو، فرمان لگے کہ میرے قول نو چھڑ دیو، پیغمبر دے صحابی دے قول نو من لو، میری بات نو چھوڑ دو، پیغمبر دے صحابی دی بات نو من لو۔ حضرت امام مالک رحمہ اللہ اور انہوں نے بھی بڑی پیاری بات بیان فرمائی ہے، فرمان لگے کہ میں ایک انسان ہاں۔ حضرت امام مالک رحمت اللہ علیہ فرمان دے میں ایک بشر ہاں، میں ایک انسان ہاں، اگر میرا فتوہ قرآن و سنت دے مطابق ہوئے انہوں تسلیم کر لو، اگر میرا فتوہ قرآن و سنت دے خلاف آ جائے انہوں چھوڑ دیو۔ حضرت امام شافعی رحمہ اللہ بڑی کمال درجے دی بات بیان فرما گئے، فرمان لگے اگر کوئی میں ایسا فتوہ دیا جو رسول اللہ دے فتوے دے خلاف ہوئے، فرمایا کہ میرا فتوہ چھوڑ دو، پیغمبر دی حدیث نو اودے دے پیر بھی کرو، سینے لگا لو۔ حضرت امام مالک، حضرت امام احمد نے رحمہ اللہ بڑی پیاری بات بیان فرمائی ہے، فرمان لگے نہ میری تقلید کرو، نہ امام مالک رحمہ اللہ دی تقلید کرو، نہ حضرت امام اوزاعی دی تقلید کرو، نہ حضرت امام نخعی دی تقلید کرو۔ آپ فرمان لگے کہ آئیے قرآن تے کٹھے ہو جائیے اور میرے تواڈے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم دی حدیث تے کٹھے ہو جائیے اور حضرت امام احمد رحمہ اللہ فرمان لگے کہ سنت دی پیروی کرو، بولو کسی دی تقلید نہ کرو۔ آئیے حضرت پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ انہوں نے کمال درجے دی بات بیان فرمائی ہے کہ قرآن اور حدیث نو اپنا ماٹو بنا لو۔ اگر قرآن تے عمل نہیں کرو گے بتلائیے پھر عمل کیدے تے کرو گے؟ اگر پیغمبر دی حدیث تے عمل نہیں کرو گے بتلاؤ پھر عمل کس چیز تے کرو گے؟ حضرت پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ فرمان لگے کہ قرآن اور حدیث نو اپنے جناب سامنے لے آؤ، ادھر تے عمل کرو، انہوں اپنا ماٹو بناؤ، اوڑنا بچھونا بناؤ۔ اور جائیے غنیت الطالبین پڑھ کے دیکھئے پیر عبد القادر جیلانی سورے کا رحمت اللہ علیہ فرمان لگے کہ اہل سنت والجماعت صرف ایک جماعت ہے۔ غنیت الطالبین 297 نمبر صفحہ ہے، فرمان لگے کہ اہل سنت والجماعت سے مراد کون ہے؟ اہل سنت سے مراد ہی اہل حدیث ہے، اہل سنت سے مراد ہی اہل حدیث ہے۔ اے حضرت پیر عبد القادر جیلانی رحمہ اللہ نے غنیت الطالبین اندر اے بات بیان فرمائی ہے۔ آئیے میں جو آج مضمون بیان کرنا چاہنا، مضمون بڑا اہم ہے، توری توجہ مریدوں رکھیے اور مسلک صحابہ بیان کرانگا کہ صحابہ اکرام دا مسلک کیا ہے، صحابہ اکرام دا منہج کیا ہے، صحابہ اکرام دا طریقہ کیا ہے۔ آئیے محرم دا مہینہ جاری اور ختم ہوندے قریب ہے، یاد رکھیے صحابہ کرام جڑے نے او صرف اور صرف میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے طریقے تے عمل کرنے والے منوں بھی چاہیے تو انہوں بھی چاہیے کہ پیغمبر علیہ السلام دے طریقے دے مطابق زندگی گزاری جائے۔ سنیے قرآن پاک، اللہ پاک نے کی فرمایا ہے؟ فرمایا کہ قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ اللہ پاک نے فرمایا جے چاندے ہو میرے نال پیار پیدا ہو جائے، میرے نال پیار کرو، محبت کرو، اللہ نہ پیار پہ جائے۔ فرمایا صرف ہو دا ایک کوئی اللہ ہے کہ تسی اللہ نال پیار کرو، اللہ تواڈے نال پیار کرے۔ فرمایا ہو دا صرف ایک کوئی اللہ فَاتَّبِعُونِي، فرمایا کہ میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی پیروی کرو۔ جدو نبی علیہ السلام دی پیروی کرو گے اللہ تواڈے نال محبت کرے گا، صرف محبت ہی نہیں، فرمایا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، جدو تسی نبی علیہ السلام دی پیروی کرو گے اللہ تواڈے زندگی دے سارے گناہ معاف کر دے گا۔ آئیے دوسرا مقام سنیے، فرمایا کہ وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا، فرمایا کہ اے محبوب جی اعلان فرما دیجئے، بتلا جی دیئے نہ لوگانو، فرمایا جڑی چیز دا حکم دے نبی علیہ السلام انہوں لے لو، جنہوں اللہ دا رسول جتوں منع کر دے منع ہو جاؤ۔ آئیے سنیے میں جو پیغام دینا چاہنا بات ہے غور فرمائیے۔ دیکھیے صحابہ کرام دا مسلک کیا، صحابہ کرام دا منہج کی ہے، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے 1.5 لاکھ صحابہ کرام کے دیتے عمل کر دے رہے۔ دیکھئے قرآن پاک فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اگر ایمان لے آنا چاندے ہو پھر صحابہ ورگا ایمان لے آنا پے گا۔ اللہ نے صحابہ کرام دے ایمان نو معیار ہدایت قرار دیتا ہے، فرمایا جے ہدایت یافتہ بننا چاندے ہو صحابہ جیسا ایمان لے کے آنا پوے گا۔ آؤ صحابہ کرام دا منہج صحابہ دا مسلک بیان کرائیں۔ آؤ میں پہلا مسئلہ بیان کرا، اللہ کہاں ہے؟ سارے مل کے بولو اللہ کتھے ہے؟ سارے بولو۔ ادھی تقریر میں کرنی ہے، ادھا تسی انشاءاللہ بولنا ہے۔ آج گل سمجھی سمجھان والی، میں تو انہوں سوال کرنا تساں جواب دینا، اللہ کہاں ہے؟
اچھا بعض دوست پتہ کی آندے نے انہوں نے سوال کریے اللہ کتھے؟ اللہ ہر جگہ تھے، اللہ ہر جگہ تھے۔ یاد رکھیے ایسے ایسے بد عقائد گروہ دنیا اندر موجود نے۔ کوئی عقیدہ وحدت الوجود دا قائل ہے، کوئی عقیدہ وحدت الشہود دا قائل ہے، کوئی عقیدہ حلول دا قائل ہے کہ انہاں دا نظریہ انہاں دا عقیدہ اللہ ہر بندے دے وچ آ جاندا ہے، ہر نعوذ باللہ جانور دے وچ آ جاندا ہے۔ حلول دا عقیدہ بھی کفریہ ہے، شہود دا عقیدہ بھی کفریہ ہے۔ اے عقائد جڑے نے عقیدہ وحدت الوجود شہود حلول اے کفریہ عقائد نے۔ جدو تو آنوں کو بندہ سوال کرے اللہ کتھے، تسا کہنا اللہ وجود دے اعتبار نال اپنے عرش تے مستوی ہے، اور علم دے اعتبار نال اللہ ہر جگہ تے موجود۔ اللہ دا علم ہر جگہ تے موجود ہے، اللہ عرشاں تے موجود ہے۔ سنیے قرآن فرمایا الرحمن علی العرش استوى، اللہ اپنے عرش تے مستوی ہے۔ اے نہیں کہنا اللہ ہر جگہ تے موجود ہے، کہنا اللہ دا علم ہر جگہ تے موجود ہے، اللہ عرشاں تے مستوی ہے۔ سنیے قرآن پاک تے فرمایا الرحمن علی العرش استوى، اللہ عرشاں تے مستوی ہے۔ آؤ ذرا سنیے ذرا ایک حدیث میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایک صحابی نے اپنی لونڈی نو تھپڑ مارے ہے، ان دل میں ڈر پیدا ہو گیا جے لونڈی نے اللہ دے اگے دائر کر دیتا معاملہ مقدمہ دے کی بنے گا۔ ایر صحابی ڈر گئے، صحابی کہنے لگے میں اس لونڈی نو آزاد کر دینا ہے۔ چل دیا نبی علیہ السلام دے کول آئے، میں دس رہا اللہ کتھے وے۔ سنیے جو عقیدہ صحابہ کرام دا جو روئے زمین تے کنہ دا عقیدہ ہے، حضور علیہ السلام دے کول آئے، صحابی آگے فرماندے نے یا رسول اللہ میں اپنی لونڈی نو آزاد کرنا چاہنا وہاں۔ نبی علیہ السلام نے فرمایا لونڈی نو میرے کو لے کے آئے، لونڈی نو بلایا گیا، صحابیاں نو بلایا گیا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا بتلا اللہ کتھے وے؟ کہنے لگی اللہ فی السماء، بولو اللہ فی السماء۔ نبی پاک نے فرمایا میں کون ہوں؟ کہنے لگی تسی اللہ دے سچے رسول ہو۔ نبی علیہ السلام نے فرمایا اے میرے پیارے صحابی انہوں آزاد کر دے، لونڈی مومن ہے، اے لونڈی مومن ہے، مسلمان ہے، انہوں آزاد کر دے۔ پتہ چلے اللہ عرشاں دے اتے وے۔ آؤ ذرا گل غور نہ سنو جو میں پیغام دینا چاہنا وہاں۔ آج کوئی عقیدہ وحدت الوجود دا قائل ہے، کوئی عقیدہ شہود دا قائل ہے، کوئی حلول دا قائل ہے۔ اللہ دی زمین تے صرف جماعت اہل حدیث ہے جیدہ عقیدہ ہے کہ اللہ اپنے عرشاں دے اتے مستوی ہے۔ الرحمن علی العرش استوى، ان ویکھیے جیڑا عقیدہ صحابیاں دا ہے اویو عقیدہ وہابیاں دا، اویو عقیدہ۔ آئیے ذرا دوسری گل سنے آجے میں جو پیغام دینا چاہنا وہاں۔ عورتاں دا مسجد وچ آن دے بارے، مسجد دے اندر عورتاں نو منع نہ کرو، مسجد دے اندر عورتاں نو آن تو منع نہ کرو۔ پہلے منع کر دے سان نانا عورت مسجد جمعہ نہیں پڑھ سکتی، کیوں؟ فتنے دا خدشہ ہے۔ اور مسجد دے اندر نہیں آ سکتی، کیوں؟ فتنے دا خدشہ ہے۔ یاد رکھیے عورتوں نو مسجد وچ آن تو پیغمبر نے فرمایا منع نہ کرو۔ اگر عورتاں مسجد دے اندر آنا چاہن نماز جمعہ واسطے، نماز پنجگانہ واسطے آنا چاہن، کسی عورت نو منع نہ کرو۔ آئیے ذرا سنیے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی انہوں نے یہ بات بیان فرمائی، فرمان لگے کہ عورتوں نے مسجد دے اندر آن تو منع نہ کرو۔ کہنے لگے انہاں دا بیٹا بلال ہے، کہنے لگا حضرت جی اسی منع کرانگے۔ صحابی رسول دی غیرت غور فرماؤ، حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما دے بارے میں پڑھیا ہے، اپنے بیٹے دے سینے دے مکہ مارے ہے، پرے گرا دیتا ہے۔
फरमान लगे मैं तेरे सामने पैगंबर दी हदीस पढ़ रहा वां, तू आना असीं औरतां नूं मना करांगे। देखिए सहाबी ने अपने बेटे नूं डांटे, सिर्फ इस वजह तो तू हदीस दे मुखालफ क्यों चलना है। सुनो सहाबी रसूल फरमांदे ने औरतां नूं मस्जिद दे विच आन तो मना ना करो, बल्कि सैयदा आयशा रज़ी अल्लाह तआला अन्हा दी बात सुनिए। हदीस बुखारी अंदर है, अम्मा आयशा फरमांदियां ने सवेरे फजर दियां बांगा हो जांदियां, सवेरे फजर दी नमाज सहाबियात बापर्दा हो के नबी कायनात जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे पिछे आके नमाज पढ़िया करदियां। अम्मा आयशा फरमांदियां ने कि असी पहचान नहीं सी सकदियां ए औरत केड़ी है ते ए केड़ी है। पता चलदा है कि नबी अलैहिस्सलाम फजर दी नमाज अंधेरे च पढ़िया करदे सन। एक मौलवी साहब, मैं ना बड़ी देर दी गल, मैं एक मसजिद नमाज पढ़ी फजर दी, मैं उन्होंने सवाल किया, मैं क्या मौलवी साहब फजर दी नमाज तुसीं आ लो चढ़े सूरज निकले आउंदा अद्धा, चंगी रोशनी हुंदी है, फजर दी नमाज पढ़दे हो। कहने लगा फजर की नमाज रोशनी में पढ़े तो ज्यादा सवाब होता है। मैं क्या मौलवी जी फिर रोदियां विच की बनदा तुहाडे नाल, रोदियां विच क्यों साडे नाल पढ़दे हो। पता है कि रोदियां दे विच किसे ने इन्हां दी मसीते वड़ना, उन्हें कहना सारे भाभी लै गए, सारे उत्थे पढ़ के जाके सौ गए, साडे कोल आमना किसे नहीं। पता चलता नबी अलैहिस्सलाम अंधेरे अंदर फजर दी नमाज मुंह अंधेरे। कोई सहाबी रसूल फरमांदे ने असी सहाबी नूं पहचान नहीं सी सकदे, इतना नबी अलैहिस्सलाम फजर दी नमाज पढ़िया करने। आओ जरा पता चलदा है सैयदा आयशा रज़ी अल्लाह तआला अन्हा कीदा है औरतां नूं मस्जिद दे जाण तो मना ना करो। आइए सैयदना उमर रज़ी अल्लाह तआला ने हदीस बुखारी अंदर हजरत उमर रज़ी अल्लाह तआला दी बीवी जड़ी है नबी अलैहिस्सलाम दे पिछे फजर दी नमाज इशा दी नमाज बाजमात पढ़िया कर दियां। जिस मस्जिद के अंदर बीबियां का इंतजाम है वह बाजबा नमाज पढ़ सकदियां ने, रोकना नहीं चाहिए ना। आओ लोगो जो अकीदा सहाबा दा ओही अकीदा अहलुल हदीस दा है, असी भी नहीं मना करते बल्कि असी दावत देने आ बीबियो जुमा पढ़न मस्जिद के अंदर आया करो, बीबियो नमाज पढ़न मसीते आया करो, असी नहीं मना करते। पता चलता है औरतों नूं मस्जिद के अंदर आने के हवाले नाल जो अकीदा सहाबा इकराम दा है ओही अकीदा अहलुल हदीस दा है। फरमाया फ़इन आमनू बिमिस्लि मा आमनतुम बिही फ़क़द इह्तदौ व इन तवल्लौ फ़इन्नमा हुम फ़ी शिक़ाक़ फ़सयकफ़ीकहुमुल्लाह व हुवस समीउल अलीम। आओ मैं तीसरा मसला बयान करा जराबां ते मसा करन दे बारे। जराबां दे सर्दियां आ रही ने, हुण जराबां कईयां पाणियां ने ते कईयां मेरे वर्गियां पा भी लईयां ने। ते जदों जराबां पाणियां ने ना, नबी अलैहिस्सलाम दी सुन्नत तो साहबा दे जराबां ते मसा करना नबी पाक दी बोलो सुन्नत तो मुहद्दिसीन ने अबवाब कायम कीते जराबों पर मसा करने के बारे में। मुहद्दिसीन ने बाब कायम किए, हर मुहद्दिस ने जराबों पर मसा करने के बारे में सैयदना अली अल मुर्तज़ा रज़ी अल्लाह तआला अल औस इब्न मुंज़र दे अंदर ये बात मौजूद है। सैयदना अली पाक ने वुजू कीता है और उन्होंने अपनियां जराबां ते मसा बोलो कीता है। अल औस इब्न मुंज़र जिल्द 1 है, 462 है। सैयदना अली अल मुर्तज़ा रज़ी अल्लाह तआला ने ऐसा वुजू कीता है ते उन्हें अपनियां जराबां ते मसा कीता है। पता चलता है सहाबा इकराम दा कीदा की है। जराबां ते मसा करना जायज़ है, सहाबा इकराम मसा करदे रहे जराबां दे उत्ते। आगे सुनिए सैयदना बरा बिन आज़ब रज़ी अल्लाह तआला दे बारे। मुसन्नफ इब्न अबी शैबा अंदर एक नहीं सैकड़ों सहाबा इकराम तो साबित है और जराबां ते मसा करदे रहे ने। अज जराबां ते मसा सिर्फ साडे तो इलावा बोलो कोई करदा
جیڑا عقیدہ صحابہ کرام دا ہے جرابہ تے مسا کرم دے بارے جو مسلک صحابہ کرام دا ہے او یو مسلک اہل حدیث دا ہے حضرت برا بن عازب رضی اللہ تعالیٰ جرابہ تے مسا کر دے رہے لوگو انہا صحابہ کرام دے نام یاد کر لو حضرت علی رضی اللہ تعالیٰ جرابہ تے مسا کر دے رہے حضرت برا بن عازب رضی اللہ تعالیٰ مسا کر دے رہے حضرت عقبہ بن عمر رضی اللہ تعالیٰ اے بھی جرابہ مسا کر دے رہے حضرت سہل بن سعد جرابہ دے مسا کر دے رہے حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ جرابہ دے مسا کر دے رہے بلکہ میرے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم بھی جرابہ دے مساحب دی سنت و ثابت ہے حضرت علی رضی اللہ تعالیٰ فرمان دینے حضور نے وضو کیتا ہے وضو کرن تو بعد میں ویکھیا نبی علیہ السلام نے کالے رنگ دیاں جرابہ پائیاں نے حضور نے مسا کیتا ہے پتہ چلدا ہے جرابہ دے مسا کرنا صحابہ کرام تو ثابت ہے آئیے جو ہن سردیاں آنیاں نے انشاءاللہ یہ جڑے لوگ جرابہ پاندے نے جے سویرے فجر ویلے انہاں نے نہا دھو کے وضو کر کے جرابہ پا لیاں نے نا تے پھر لان دی لوڑ نہیں ظہر عصر مغرب عشاء اے جرابہ تے مسا کر کے بولو نماز پڑھ سکتے نے جرابہ تے مسا جائز ہے رب دی روئے زمین تے صرف ایک جماعت ہے جو جرابہ تے مسا کر دے وہ صرف آل الحدیث نے اسی انشاءاللہ جرابہ تے بھی مسا کرنے ہیں تے موزیاں تے بھی مسا جائز ہے جراب تے بھی مسا جائز ہے پیغمبر علیہ السلام دی سنت و ثابت ہے صحابہ دی سنت و ہے تے جیڑا جرابہ تے مسا کرنا صحابہ دا مسلک ہے اوہیو ساڈا مسلک ہے آؤ میں کو اور مسئلہ بیان کراں صحابہ کرام دا مسلک ہی ہے فرمایا کہ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ ہر بندہ دعویٰ کرتا ہے جی میں نوکر صحابہ دا میں خادم صحابہ دا جے نوکر صحابہ دے نعرے لاندے ہو تے صحابہ دیاں گلاں کنے مننیاں نے جے کہندے ہو صحابہ نہ سانوں پیار ہے بتلاؤ صحابہ اکرام دیاں باتاں کون مننے گا آؤ میں ایک اور مسئلہ بیان کراں جدو نماز پڑھنی ہے صفا ملانیاں نے پیرہ نال پیر دے کندے نال کندہ صفا ملانیاں نے پیرہ نال پیر دے کندے نال کندہ ملانا میں محمد صلی اللہ علیہ وسلم دی سنت سینٹر والا دروازہ کھول دے بیٹھ سنت تو ثابت ہے اللہ لے جا مکہ مدینے میرے سمیت تو انساریں کو ہو آمین اوتھے جاؤ نا جو امام کعبہ نماز پڑھان دے نا صفو آواز آن دی نا جڑے ٹی وی چ ویندے ہو انہوں نے بھی آواز آن دی وہ کی آمیں نے مل جاؤ پاؤں کے ساتھ پاؤں کندھے کے ساتھ کندھا ملا لو صف بندی دے بارے صحابہ اکرام دا مسلک کیا ہے سلسلہ حدیث صحیح اندر خادم رسول سیدنا انس رضی اللہ تعالی حدیث دے راوی علامہ البانی رحمہ اللہ نے سلسلہ حدیث صحیح اندر روایت نقل فرمائی ہے خادم رسول جنہاں نے 10 سال میں محمد صلی اللہ علیہ وسلم دیا جتیاں صدیاں کی تیاں اور حضرت نے فرما دے میں نبی پاک دیا 10 سال خدمتہ کی تیاں نے 10 سالہ جو نبی پاک نے منو کدی برا نہیں کیا برا کہنا تے دور دی گالے کدی اون بھی نہیں آکے خادم رسول فرما دے نے میں آپ دیکھے اپنی آنکھاں دے نال ایک صحابی کہے کہ میں دیکھیا ایک صحابی کہے میں سنے او دے اندر نہ شک ہے نہ شبہ ہے ایک صحابی ہے جدے بارے قرآن معیار ہدایت قرار دے رہے ہیں بتلائیے جے صحابہ سچے نہیں تے بولو کائنات وچ کوئی ذات سچی صحابہ خود فرما رہے ہیں میں خود دیکھیا نبی علیہ السلام فرما دے سن کندھے کے ساتھ کندھا ملا لو پاؤں کے ساتھ ساڑیاں مسیطہ جا جاؤ نا اللہ دی مہربانی نے اے پیران دے نال پیر ملے ہوندے نے کندھے والا کندھا بلکہ میں پڑھیا سرور کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم نماز نہیں سی اس وقت تک پڑھاندے بلکہ آپ علیہ السلام دے ہاتھ وچ چھڑی ہوندی سی آپ سیدھے کر رہے چلو بھی پیراں نال پیر ملاؤ کندھے نال کندھا ملاؤ سیدنا عمر رضی اللہ تعالی فرمایا پیراں نال پیر ملاؤ کندھے نال کندھا ملاؤ نہیں صحابہ نماز پڑھاتے تھے جب تک وہ سبے سیدھی نہیں کروا لیتے تھے پیغمبر اس وقت تک نماز نہیں پڑھا لیتے تھے جب تک وہ سبے نہیں سیدھی کرواتے تھے آپ نے فرمایا صفا سیدھیاں کرو صفا سیدھیاں کرنا نماز دا ہن کسی دا پیر ادھر ہوندا ہے مشرق ول گیا ہوندا ہے کسی دا جنوب ول گیا ہوندا ہے پیر پٹھے سیدھے کوئی کسی طریقے نال کھڑا کوئی اینا فاصلہ اللہ جاندا ہے میں آ ویکھیا کئی جگہ تے اینا فاصلہ جماعت ہو رہی ہوندی ہے اینا پورا بندہ کھلو سکدا ہے فاصلہ اتنا ہے یاد رکھیے صفا نو درست کرن دے بارے صحابہ کرام دا مسلک کیا ہے پیراں نال پیر ملاؤ تے بولو کندھے نال تے آج اللہ دی زمین تے کیڑی جماعت ہے جڑی کہندی ہے پیراں نال پیر ملاؤ خدا دی قسم ہے اہل حدیث عبادت دا دعوے دار نہیں ہے بلکہ عملی بھی ہے پیر نال پیر کندھے نال کندھا ملانا صحابہ کرام دا مسلک ہے جو صحابہ دا مسلک ہے اللہ دی زمین تے وہ مسلک اہل حدیث دا ہے آؤ ذرا ایک اور مسئلہ بیان کرا سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نماز شروع کر دے اللہ اکبر کہہ کہ ہاتھ بن دے اور نبی علیہ السلام ہاتھ کتے بنیا کر دے بلوگو مرام پڑھ کے دیکھئے نبی علیہ السلام ہاتھ کتے بنیا کر دے حضور علیہ السلام دے صحابی نے سیدنا وائل ابن حجر رضی اللہ تعالیٰ فرماندے نے کہ نبی علیہ السلام جیڑے میں آپ دیکھیا نبی علیہ السلام پیچھے نماز پڑھی وائل بن حجر فرماندے نے میں نبی پاک دے پیچھے ان صحابی دی گل سچی ہے کہ اج دے مولوی دی گل سچی ہے فرما لگے میں نبی علیہ السلام نے پیچھے نماز پڑھی جدو نبی علیہ السلام نے ہاتھ بننے سیدنا وائل ابن حجر فرماندے نے میں نبی علیہ السلام پیچھے نماز پڑھی میں ویکھیا نبی پاک نے ہاتھ سینے دے بننے سن ہاتھ سینے تے بننے بلوغ مرام اندر ہے آئیے تحفۃ الاحوذی جلد 1 صفحہ 216 تے موجود ہے حضرت قبیصہ بن حلب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اپنے باپ تو بیان کر دینے کہ میں نماز اندر ویکھیا ہے کہ نبی علیہ السلام نماز جدو شروع کر دیں حضور علیہ السلام ایسا اپنے سینے تے ہاتھ بننے لوگوں مسند احمد دے اندر سینے تے ہاتھ بنن دے بارے ہوندہ ہے لوگوں کتنیاں روایتاں نے صرف میں دو روایتاں بیان کر رہی ہوں توجہ فرماؤ سینے تے ہاتھ بنن دے بارے جو عقیدہ صحابہ کرام دے وہی عقیدہ اہل حدیث دے آئیے میں صحابہ دا مسلک بیان کرنا چاہنا صرف نعرے لانا گل نہیں بننی نوکر صحابہ دا کہلانا گل نہیں بننی اے دعوے دار صرف کلے دعوے کرنا گل نہیں بننی لوگوں جو صحابہ کرام عمل کر دے رہے اس را عمل کر کے وکھانا ہے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اور سرور کائنات جناب محمد موضوع تے آج میرے خشک جہی لگدا ہے پر ایک گل کرنی ضروری سی کہ صحابہ کرام دا میں کئی جمعہ تو ذکر کر رہا تے میں دساں دے صحیح صحابہ کرام دا مسلک کی نبی علیہ السلام دے صحابہ دا مسلک قرآن و سنت پیغمبر دا طریقہ اور انشاءاللہ سینے تھے ہاتھ بنو گے اللہ دی قسم مسیطے کھڑا ہو گے پوری ذمہ داری نہ گل کر رہے ہیں جنیاں روایتاں دیاں نے ہاتھ تھلے بنن دے بارے ناف دے نیچے کوئی روایت صحیح نہیں احناف علماء نے بھی لکھیا کہ گل صحیح نہیں گل صحیح ہوئی ہے سینے تے ہاتھ بنن دے بارے آؤ ذرا فاتحہ خلف الامام دے بارے میں مسئلہ بیان کراں جدو امام دے پیچھے کھڑا ہونا ہے تے سورۃ الفاتحہ پڑھنی ہے سورۃ الفاتحہ
صحابی رسول عبادہ بن سامت رضی اللہ تعالیٰ عنہ ابو داود اندر روایت موجود ہے نبی علیہ السلام نے فجر دی نماز پڑھائی فجر دی نماز پڑھاون تو بعد نبی علیہ السلام نے فجر دی نماز پڑھائی ابو داود دے اندر موجود ہے حضور نے جدو فجر دی نماز شروع کیتی ہے تے جو نبی علیہ السلام پڑھ رہے ہیں پیچھے پیچھے صحابہ کرام اوہی گنگرا رہے ہیں اوہی پڑھ رہے ہیں تو انہوں پتہ ہے کہ جدو امام قرات کردہ ہوئے دے بار شور ہوئے یا مسیطے شور ہوئے تے امام نو قرات کرنا مشکل ہو جاندہ ہے خیر نبی علیہ السلام قرات کر رہے ہیں صحابہ اوہی پیچھے ذرا اچھی پڑھ رہے ہیں حضور علیہ السلام نو نا مشکل ہو گئی حضور علیہ السلام نے سلام پھیریا حضور علیہ السلام نے صحابہ کرام وال چہرہ مبارک کر کے فرمایا اے میرے صحابہ کون سی جڑا میرے پیچھے پڑھ دے بتلائیے فاتحہ خلف الامام دے بارے اس تو بڑی روایت مضبوط کی ہو سکتی ہے روایت بھی صحیح ہے سند بھی صحیح ہے متن بھی صحیح ہے حضرت عبادہ بن سامت حدیث دے راوی نے بتلائیے اس تو بڑھ کے مضبوط اور روایت دلیل کی ہو سکتی ہے امام دے پیچھے سورۃ الفاتحہ پڑھن دے بارے آپ نے فرمایا کون سی جڑا میرے پیچھے پڑھ دے یا رسول اللہ اسی پڑھ رہے سا آپ نے فرمایا کہ لا تفعلوا الا بفاتحۃ الکتاب فإنه لا صلاۃ لمن لم یقرأ بها آپ نے فرمایا میرے پیچھے کوئی شے نہ پڑھیا کرو الا بفاتحۃ الکتاب صرف سورۃ الفاتحہ پڑھ کے صرف خاموش ہو جایا کرو میرے پیچھے کچھ نہ پڑھیا کرو کتھے یاد آئے امام المناظرین رئیس المناظرین حافظ عبد القادر روپڑی سارے کو رحمت اللہ علیہ وہ فرمایا کردے سی میں انہوں ایک بیان سنیا فرمایا کردے سورہ فاتحہ دے بارے فرمایا کردے بڑھی ہوئے بندہ ہوئے توپ ہوئے چھاں ہوئے مکہ ہوئے مدینہ ہوئے کلہ ہوئے امام پیچھے ہو جتے بھی کھڑا ہوئے جے وہ امام دے پیچھے سورۃ الفاتحہ نہ پڑھے بولو نماز نہیں ہوندی نماز نہیں ہوندی لا تفعلوا الا بفاتحۃ الکتاب امام پیچھے سورۃ الفاتحہ پڑھنی ضروری ہے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب نہیں ہوتی اس بندے کی نماز چاہے وہ نفلی ہو فرضی ہو نماز جنازہ ہو نماز عید الفطر ہو عید الاضحیٰ ہو نفلی ہو فرضی ہو نماز تہجد کیوں نہ ہو نماز وتر کیوں نہ ہو جب تک وہ اپنی نماز سورۃ الفاتحہ نہ پڑھے بولو نماز یہ کون کہہ رہے ہیں صحابی رسول کہہ رہے ہیں اسی بھی آنے ہاں جڑا امام پیچھے فاتحہ نہ پڑھے او دی نماز ان پڑھو گے کتھے یاد آئے میری عادت پتہ کی ہے میں اپنے اسلاف دا ذکر لازمی کرنا ہوں ہے مناظر اسلام حافظ عبداللہ صاحب شیخ پوری سارے کو رحمت اللہ علیہ انہوں نے ایک مناظرہ سی انہوں نے نہ لکھ دیتا کہنے لگے میں سین کر دیتے سورۃ الفاتحہ تو بغیر نماز کہنے لگے مد مقابل کہنے لگے تم ہی لکھ جڑا سورۃ الفاتحہ پڑھے او دی نماز نہیں ہوندی نہیں لکھیا اللہ دی قسم ہے حافظ صاحب شرطہ جی مناظرہ جیت گئے اللہ دی قسم ہے جائیے ایک نہیں بیسیوں روایات نے بیسیوں نہیں سینکڑوں روایات نے سورۃ الفاتحہ دے بارے جو مسلک صحابہ دے او یو مسلک آل الحدیث دا سنیے فَإِنَّ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ آؤ صرف رفع الیدین دے بارے بھی میں چند دلائل بیان کراں لوگ رفع الیدین دے بارے جو مسلک صحابہ اکرام دے وہ یو مسلک اہل حدیث دے صحیح البخاری اندر ہے میرے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے لوگ بخاری اندر 5 حدیثاں نے کنی حدیثاں نے میں اپنے مرکز میں بیٹھا تھا ایک بندہ آ گیا کہنے لگا جی ہے میرا پارٹنر ہے تے انہوں نے رفع الیدین دے بارے ذرا احادیث تے بخاؤ مسجد دے وچ کھڑا ذمہ دار سٹیج ہے با وضو کھڑا اللہ دے گھر غلط بات نہیں کر لگا صحیح بات کر رہے ہیں
मैं क्या जी विखा दिने मैं सहीह बुखारी खोली मैं क्या कोई माई दा लाल बुखारी ते इतराज कर ही नहीं सकता किवें करेगा असहुल कुतुब बाद किताबिल्लाह रोए जमीन ते कुरान पाक तो बाद सही तरीन अगर कोई किताब है तो सहीहुल बुखारी है इमाम बुखारी दी सही मैं बुखारी खोली मैं 5 रवायतां लिया के ना सामने रखियां मैं क्या ए रफल यदैन दे बारे वो मुंडा पढ़िया लिखिया सी बड़ा हैरान होया परेशान होया तो 5 हदीसां ने बुखारी अंदर उन्हें फौरी मोबाइल ते तस्वीर खिंची तस्वीर लाहौर दा रहन वाला सी लै गया मैं उन्होंने जान लगे गल कही मैं क्या गल सुन लै एदा उन्होंने जवाब तेरे हजरत नूं जवाब नहीं आना ते अगली भी गल सुन लै जिस मसीते जाके तो मौलवी साहब नूं वहाना ना 5 हदीसां बुखारी दे अंदर मौजूद ने ते मैं तेनों हुणे मैं एडवांस दसन लगा ओदी मसीते बुखारी दी किताब वो भी नहीं होनी वो भी नहीं होनी खैर खैर चला के कहने लगा जी बहुत बड़ी मसीत है चला गया मौलवी साहब नूं कहण लगा जी ए तुसीं ते मैनूं हुण तक कहंदे रहे हो कि रफल यदैन दे बारे रवायत ही कोई नहीं है बुखारी अंदर 5 ने बल्कि जाइए मेरा दावा है 750 अहादीस ने रफल यदैन करन दे बारे 1 2 नहीं 750 रवायात ने रफल यदैन करन दे बारे हजरत हाफिज अब्दुल कादिर रोपड़ी साहब को रहमतुल्लाह सरगोदे चले गए सरगोदे उथे एक मसीत दरस दिता हाफिज साहब ने ते उन्होंने ना रफल यदैन दे बारे कुछ अपना तकरीर वगैरह की दलाइल दिते गल सुनने वाली तवज्जो नाल हजरत आप साहब फरमान लगे 750 दी जे रफल यदैन करन दे बारे एक बाबा बैठा सी नाल दी मसीत दा सदर वो बड़ा हाफिज साहब तो मुतासर होया ते एक गल याद रखो वो लोग आम नहीं सी वो लोग इलम वाले भी सन ते अमल वाले भी सन वो लोग इलम वाले भी सन अमल वाले भी सन जो उन्होंने लिया के ना गल सुनी तो वो बाबा जी तकरीर तो बाद उठ के ना घर नहीं गए अद्धी रात हो गई जाग ना मौलवी का बूहा खड़काया मौलवी साहब अखा मलदे बाहर आए उन्हें कहा हाँ जी बाबा जी सदर साहब तुसी खैर इस टाइम आए हो कहने लगे मैनू 10 रोपड़ी साहब ने कहा इन्नियां रवायतां ने रफल यदैन करन दे बारे और तू सानू अज तक नहीं दसियां कहने लगा वो छड़ दे सवेरे आवी खैर सुबह हुई फजर की नमाज बाबा सुता नहीं रहा फजर की नमाज पढ़ी मौलवी सानू घेर के बह गया मौलवी जान छडावे दे बाबा जान ला छड्डे हो रोपड़ी साहब की तकरीर सुनी थी जान किथे छड्डे उन्हें कहा मौलवी साहब मैनू दसो रफल यदैन दे बारे रवायतां हैगियां ने उन्होंने कहा भी रोपड़ी साहब ने झूठ बोलिया 750 नहीं है भी 5-7 ही ने वो कह लगा चलो 5-7 ते आया ना चलो रोपड़ी साहब ने झूठ बोलिया तो 5 ते मन ही गया ना 5-7 ते मन ही गया ना बाबा भी पढ़िया लिखा सी कह लगा मौलवी जी मैनू दसो अमल वास्ते किनियां हदीसां दा होना काफी मौलवी फिर फस गया अमल वास्ते किनियां हदीसां दा होना का मौलवी फिर फस गया उन्हें कहा बाबा जी तुसी कर लवो होर ना किसी नूं दस्सिया जाइए सरगोदा दी जमीन गवाह है उन्हें कहा तू बदयांती तो कम ले बाबा मसलक अहले हदीस कबूल करके नाल दी मसीत दा सदर बन गया अज भी वो अहले हदीस मस्जिद दा सदर रफल यदैन पैगंबर दी सुन्नत है मेरा दावा है अल्लाह दी कसम है अगर तुहानू रब गुनाह देवे ना इहदे बारे मेरे पल्ले पा दे जे क़यामत नूं मैं बहुत बड़ा दावा कीता है मैं कुरान पढ़ के भी कहने वास्ते तैयार हाँ कुरान अपने सर से रख के भी कहने वास्ते तैयार हाँ बल्कि मैं अपने कोलों नहीं लगा गल करन सुनो बहकी अंदर रवायत मौजूद है बहकी अंदर हवाला नोट कीजिए फमा ज़ालत तिलका सलातो हत्ता लकी अल्लाह पैगंबर अलैहिस्सलाम ने सारी जिंदगी रफल यदैन कीते हत्ता लकी अल्लाह हत्ता के अल्लाह नु प्यारे हो गए हत्ता के हजरत पैगंबर अल्लाह नु प्यारे हो गए फौत हो गए हजूर अलैहिस्सलाम ने सारी जिंदगी बोलो रफल यदैन छड्डी नहीं छड्डी जे छड्डी लिया के विखा दिओ विखाना तुहाडा काम इंशाअल्लाह छड़ देंगे आंदे ने नहीं नबी पाक ने पहले कीती दी वे छड़ दित्ती वैल बिन हुज़ैर फरमाते ने मैं 9 हिजरी मुसलमान होया ते नबी अलैहिस्सलाम 11 हिजरी दे तीसरे महीने फौत हो गए आखिरी नमाज भी पैगंबर दी रफल यदैन तो
پتہ چلتا ہے کہ رفع الیدین دے بارے جو صحابہ دا مسلک ہے وہ مسلک اہل حدیث ہے. آؤ صحابہ دے نعرے لانے سوکھے نے, صحابہ دیاں گلاں کون مننے گا. فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. حافظ عبدالقادر روپڑی رحمہ اللہ فرماتے ہیں میں نہ پھول نگر کھڑا سا, میں انہوں نے بیان سنے بھائی پھیروں میں کھڑا دے میں نہ بس تے بہ کے جانا سی کدے گاں تے او بس وچ بہ گیا. گل بڑی پیاری وہ اللہ نے ذہن چ لیا دیتی تے میں کر کے تانوں سنا دینی. حافظ صاحب فرما لگے میں بس دے وچ جدوں میں اندر داخل ہویا نا بس وچ ایک بی بی نہ جلدی نہ اٹھ پئی کہن لگی حافظ صاحب تسی بیٹھ انہوں نہیں سی پتا ہے روپڑی صاحب نے. خیر کہن لگے بزرگو تسی بیٹھ جاؤ, تسی ذرا زیادہ عمر دے ہو, میں چلو کھڑی ہو جانی ہاں تسی بیٹھ جاؤ. حافظ صاحب فرما لگے میں سیٹ تے بیٹھ گیا تے بی بی سیٹ تو اٹھ پئی. خیر گلاں کردی او بی بی نو شک پی گیا کہ مولوی اہل حدیث لگدا ہے, مولوی اہل حدیث لگدا ہے. ہن بی بی نا حافظ صاحب رحمت اللہ علیہ آپ فرماندے نے خطاب دے اندر فرماندے نے او بی بی مینوں آندی ہے بابا جی مولوی صاحب میں بڑی پریشان. انہیں کہا جی کیوں؟ کہنے لگی اتھے نا عبدالقادر روپڑی ہے او دی تقریر سن کے میرا منڈا اہل حدیث ہو گیا. انہیں دے خیر او بڑے نزیبہ جی الفاظ آپ صاحب نے خود بیان کی تھے. انہیں کہا ہے روپڑی دی تقریر سن کے میرا منڈا اہل حدیث ہو گیا. ہاں صاحب فرما لگے میں چپ کیتے دا چپ کیتا ہی رہ گیا. ہاں صاحب فرما لگے جے میں کہا نا کہ روپڑی میں یا انہیں کہنا چال اٹھ سیٹ تو سیٹ تو اٹھ. ہاں صاحب فرما لگے وہ سیٹ لبی ہے لبی رہے کتھا یار لب دعا کر چھوڑو اللہ ساڑھے اصلاح دے درجے بلند فرما. مناظر اسلام عبد اللہ صاحب رحمہ اللہ فرمایا کر دے دی او بیبیاں منع کر دیا نے او نہ جایا کر عبداللہ شیخو پیچھے جمعہ پڑھ نہ جایا کر. او فرمایا کر دے دی لون ماما اپنے پترانوں منع کر دیا نے کہ حافظ عبداللہ پیچھے جمعہ نہ پڑھ. وہ کہیں دیا جیڑا حافظ عبداللہ پیچھے جمعہ پڑھ لیندہ پھر او دا ہی ہو کے رہ جاتا ہے. او یار ساڑھا کوئی بڑا خطیب ہوئے یا کوئی چھوٹا ہوئے میں تو انہوں ایمانداری دسن لگا نہ اسی قرآن تو ہٹ کے گل کرنے ہیں نہ پیغمبر دی حدیث تو ہٹ کے اسی قرآن ہی حدیث پیش کر رہے ہیں. جنہیں میں دلائل دے رہے ہیں احادیث پڑھ کے سنا رہے ہیں حوالہ دے کے آئیے سنیے جو وہ جڑا مسلک صحابہ دے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. حضرت امام بخاری رحمہ اللہ فرماندے نے حضور دا کوئی ایک ایسا صحابی نہیں سارے صحابہ رفع الیدین کر دے رہے بلکہ جز رفع الیدین امام بخاری نے لہذا کتاب چلی گیا ہے صحابہ اکرام انہوں پتھر ماریا کر دے جو رفع الیدین نہ کریا کر دا. لوگ میں نہیں کہہ رہے آئے صحابی رسول دا عمل ہے. لوگ ابو کلابہ مسلم دے اندر موجود ہے حضور نماز شروع کر دیا رکوع جان دیا سار اٹھان دیا حضور رفع الیدین کریا کر دے. ابو داود اٹھائیے حضرت ابو حمید سعیدی رضی اللہ تعالی عنہ فرمان دینے حضور نماز شروع کر لگیا رکوع جان دیا سار اٹھان دیا اور دو رکعتاں پڑھ کے تیسری اٹھن لگیا رفع الیدین کریا کر دے. ابو داود دے اندر سیدنا علی المرتضی دی روایت موجود ہے حضرت علی فرمایا حضور رفع الیدین کر دے رہے. حضرت انس ابن ماجہ اندر حدیث موجود ہے فرمایا حضور نماز شروع کر لگیا رکوع جان دیا سار اٹھان دیا اور دو رکعتاں پڑھ کے دو تیسری اندر اٹھن لگے حضور رفع الیدین کر دے رہے. آئیے رفع الیدین پیغمبر دی سنت ہے یاد رکھیے. اور رفع الیدین دے بارے جو مسلک صحابہ دے او یہ مسلک اہل حدیث دے. ایک اور مسئلہ سنیے اور نماز جنازہ پڑھنی ہے. نماز جنازہ اندر سورۃ الفاتحہ پڑھنا بخاری اندر موجود ہے. حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ دے پیچھے ایک تابعی فرماندے میں جنازہ پڑھے ہے انہوں نے پہلی رکعت اندر سورۃ الفاتحہ بولو
چار تکبیراں نے اللہ اکبر پہلی سورۃ الفاتحہ نال سورۃ اللہ اکبر درود ابراہیمی اللہ اکبر دعاواں اللہ اکبر السلام علیکم ورحمۃ اللہ. یہ ہے پیغمبر دا طریقہ مبارک. اور نبی علیہ السلام نے فرمایا کہ اذا صلیتم علی المیت فاخلصوا له الدعاء. جدو نماز جنازہ پڑھو خلوص نیت نال دعاواں کریا کرو. اور ساریاں دعاواں اللہ دی مہربانی نال ساڈے تو علاوہ کوئی پڑھدا. میں جنازہ پڑھایا جنازہ میں اپنے لوگ تھوڑا چھیتی پڑھاتا. میں گرمی بڑی ہے جون جولائی دا موسم سی تے میں جنازہ تھوڑا جلدی پڑھا دیتا تے پڑھا کے میں ٹر گیا. ایک بندے نے مینوں دسیا ایک بابا کہندا سی جے مولوی ہو نا 2 منٹ سلام پھیردا. میں بھی گیا میں بھی اودے نال ہی گیا. ایک بولیا کہنے لگا مختلف قسم دے الزامات مختلف قسم دیاں باتاں. سورۃ الفاتحہ دے بارے جو صحابہ کرام دا عقیدہ مسلک ہے وہ مسلک ساڈا ہے. آئیے ذرا سنیے اچھی آمین دے بارے میں جو بیان کرنا چاہنا. آمین بالجہر دے بارے حضرت وائل بن حجر رضی اللہ تعالیٰ جامع ترمذی اندر موجود ہے. حضرت نبی علیہ السلام جو فرمانے سن غیر المغضوب علیہم ولا الضالین. صرف ہی نہیں گیا آمین کہنی اچھی کو آمین آمین اونچی آمین. جامع ترمذی وائل ابن حجر سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم قرأ غیر المغضوب علیہم ولا الضالین آمین ومد بها صوتہ. جامع ترمذی دے الفاظ نے حضرت وائل ابن حجر فرماندے نے میں آپ سنیا پیغمبر دے کولوں سمیت رسول اللہ میں آپ سنیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کولوں جدو آپ غیر المغضوب علیہ ولا الضالین کہندے آپ فرمان لگے قال آمین ومد صوتہا تے آپ دی آواز بلند ہو جاندی آپ اونچی آمین کہندے. ام الحسین رضی اللہ تعالی عنہ صحابیہ نے ام حسین پتہ کی فرما دیا نے اے حضرت امام اسحاق بن راہوے نے انہوں بیان کیتا ہے. ام حسین فرما دیا نے میں سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیچھے نماز پڑھی تے نبی علیہ السلام نے آمین کہی تے تو انہوں پتہ ہے مردہ دیاں صفحہ آگے ہوں دیاں سی بیبیاں دیاں صفحہ فرمان لگیاں کہ میں نبی پاک کو آپ سنیا کہ آپ اچھی آمین میں آپ سنے آپ دیکھو آپ نے اچھی آمین کہی. آؤ میں آخری گل کر کے اپنی بات ختم کراں. صحابہ کرام دا مسلک کیا ہے جنازے دے اندر ہر تکبیر نہ رفع الیدین کرنا. حضرت عبداللہ ابن عمر مصنف ابن ابی شیبہ اندر موجود ہے. عبداللہ ابن عمر رضی اللہ تعالی ہر نماز جنازہ دے اندر ہر رکعت دے نال رفع الیدین کریا کر دے اللہ اکبر ایسا کر کے آچو کے آپ بل لیں پھر اللہ اکبر تے نماز جنازہ دے اندر ہر تکبیر دے نال رفع الیدین کرنے والا مسئلہ ہے جو مسلک صحابہ دے اویو دے تے عمل اللہ دی مہربانی نہ ساڈا ہے. اگے نماز تراویح آ گئی. نماز تراویح دیاں کنیاں رکعتاں نے جیڑا عقیدہ صحابہ کرام دا اویو ساڈا عقیدہ صحیح البخاری اندر حضرت عائشہ رضی اللہ عنہا فرماندیاں نے نبی علیہ السلام رمضان غیر رمضان 11 رکعتاں پڑھیا کرنے یہی نماز تراویح یہی نماز صلاۃ اللیل یہی نماز تہجد ہے. فرمان لگے 8 تراویحاں 3 وتر 11 رکعتاں بندیاں نے. لوگو 8 11 رکعتاں پڑھ دے اللہ دی مہربانی نال اسی ایدے دے حوالے نال جو مسلک صحابہ دے اوہی مسلک بولو. نماز مغرب پڑھنی ہے ساری دنیا اندر چکر لا کے ویکھ لو اہل حدیثاں دی مسجداں اندر بھی آ جاؤ جدوں مغرب دی اذان ہو جائے 2 رکعتاں پڑھن دی اجازت صرف اسی دیاں گے. ابن حبان اندر موجود ہے مغرب تو پہلے 2 رکعتاں باقی اذان ہوئی چل نماز شروع.
نبی پاک کے ہی طریقوں میں عمل، نبی پاک کے طریقوں میں کامیابی ہے۔ میں کہنا بڑی پیاری گل ہے، پر میرے ویر کدی اس حدیث تے عمل تے کر کے بخا۔ نبی علیہ السلام مغرب تو پہلے، جماعت تو فرضہ تو پہلے، اذان تو بعد 2 رکعتاں پڑھیا کر دے۔ جو مسلک صحابہ دے او یہ مسلک ساڈا ہے۔ آؤ آخری گل سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ دا مسلک پتہ کی؟ حلالہ حرام ہے، بولو حلالہ حرام ہے، حرام ہے، زنا ہے، بدکاری ہے۔ جائیے اس بات اندر مبالغہ نہیں ہے، میں ڈنکے دی چوٹ دے بات کہہ رہے ہیں۔ جائیے کچہری اندر اور عدالتاں دے اندر دیکھو جا کے، ایک ایسا عالم دکھاؤ جیدہ عقیدہ اہل حدیث ہوئے اور مفرور بچی دا نکاح پڑھائے۔ اسی اس نکاح نو حرام کہنے ہیں جو عدالت دے تھرو بچیاں نس کے نکاح کر لیندیاں نے۔ اے نکاح حرام ہے، اے نکاح زنا ہے، اے نکاح بدکاری ہے۔ یاد رکھیے پیغمبر علیہ السلام دی سنت ہے اور آپ دی حدیث ہے۔ آپ نے فرمایا لا نکاح الا بولی، آپ نے فرمایا ولی تو بغیر نکاح نہیں ہے۔ جب تک لڑکی دا ولی موجود نہ ہوئے گا، اہل حدیث قرآن و سنت دے مطابق وہ نکاح درست نہیں ہے۔ ولی تو بغیر نکاح حرام ہے، ولی تو بغیر نکاح حرام ہے، ولی تو بغیر نکاح حرام ہے۔ میں 3 مرتبہ یہ بات کہی ہے، جہاں یہ مفرور بچیاں دے نکاح اسی نہیں پڑھایا کر دے، جتنی مرضی منہ منگی رقم دے دیو، اسی قرآن و سنت دے خلاف عمل نہیں کرانگے۔ اور آئیے حلالہ دے بارے اسی ساڈا عقیدہ کیا ہے، قرآن و سنت دے مطابق عقیدہ کیا ہے۔ حلالہ حرام ہے، حلالہ زنا ہے، حلالہ بدکاری ہے۔ جدوں کہ مرد اپنی بیوی نو طلاق دے، آپ نے فرمایا کہ مدت دے اندر اندر صلح کر لے دی بیوی برقرار ہے۔ اگر 3 مہینے 3 حیض گزر گئے، بعد وچ اودا دے نال نکاح ہوئے گا، انہوں نکاح تجدید کیا جاندا ہے۔ اللہ دے بندو صحابہ حلالے نو حرام کہندے رہے، پیغمبر حلالے نو حرام کہندے رہے۔ آج کون ہے جو حلالے نو جائز قرار دے رہے ہیں؟ کون ہے جو حلالے نو جائز قرار دے رہے ہیں؟ لوگوں فیصلہ آباد دے اندر میں کئی ایسی مساجد جاننا، او دے نیچے حلالہ سینٹر بڑے نے، اور ایسے بدبخت اور بدکار قسم دے مولوی اتھے کام سر انجام دے رہے نے۔ جائیے ساڈا عقیدہ مسلک منہج کیا ہے، عقیدہ حلالہ حرام ہے، زنا ہے، اسی بولو ایک کرن دی اجازت نہیں دیاں گے۔ جدوں بھی کوئی مسئلہ طلاق دا بڑھنا ہے، اللہ دی قسمیں روئے زمین تے صرف ایک جماعت ہے، جماعت اہل حدیث ہے، جیڑی انشاءاللہ لوکاں دے گھر وساندی ہے۔ بھائی اے مسئلہ ہے، اے مسئلہ ہے، اے حضور علیہ السلام دا پیغام ہے۔ بلکہ سیدنا عمر کہو رضی اللہ تعالی عنہ فرمایا کر دے، اللہ دی قسم ہے، سیدنا عمر دی بات ہے، فرمان لگی اللہ دی قسم ہے، اللہ دی قسم اٹھا کے انہوں نے بات کہی ہے، اگر کوئی ایسا بندہ منوں مل جائے جیڑا حلالہ کر دے کرواندا ہے، فرمایا میں انہوں سنسار کر دیا، ان میں زمین بوس کر دیا۔ صحابہ کرام بولو حلال نو حرام کہندے رہے۔ سرگودے دیکھ حضرت صاحب نے وہ بڑا منہ چوڑا کر کے کہندے نے ہم حلالہ کرتے ہیں، یہ وابی حرامہ کرتے ہیں، یہ ہم حلالہ کرتے ہیں، وہ حرامہ کرتے ہیں۔ اللہ دے بندو حلالہ حرام ہے، حلالہ حرام ہے، مل کے بولو حلالہ حرام ہے۔ مسلک صحابہ جو انہاں دا مسلک ہے حلالے دے بارے وہ ساڈا ہے۔ اسی بھی آنے اجرا زنا ہے، بدکاری ہے۔ کوئی غیرت والا مسلمان اے بات غیرت او دی نہیں گوارا کرے گی کہ 2-4 راتاں واسطے اپنی بیوی نو بہو بیٹی نو کسے غیر کو چھوڑ کے آئے، اسلام اجازت نہیں دیندا۔ اور پیغمبر رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث غیرت نہیں کھاندی، غیرت دا درس دے رہی ہے، اجازت نہیں دیندی۔ حضرات جیڑیاں میں 4 گلاں تواڈے سامنے کیتیاں نے مسلک صحابہ دے بارے اہم گزارشات میں جو تواڈی پیش خدمت کیتیاں نے، آئیے تے عمل کیجئے۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ آئیے صحابہ جیسے بن جاؤ گے انشاءاللہ ہدایت یافتہ ہو جاؤ گے، اگر صحابہ دا رستہ چھوڑ جاؤ گے ہدایت تے نہیں ہوو گے۔ اقول قولی ھذا وآخر دعوایا ان الحمد للہ رب العالمین۔